لا الہ الا اللہ۔ یہ میرے خیال میں یہ سوٹ ہونا چاہیے 2000 روپے کا۔ انہوں نے کتنے کا لگایا؟ 11,990 روپے کا۔ ماراں گے یار۔ بہت سرا۔ 10,000 روپے دا۔ سستا ہی ہے یار۔ ہاں، اس طرح کر دیتے۔ دی بھائی۔ میری گل سن لا جاؤ۔ چلو۔ او بھائی چوڑے، توں تے باہر آ۔ السلام علیکم جی، امید کردا تسیں سارے ٹھیک ہووو گے۔ پر اسیں یار اک سوٹ لینا، اک سوٹ لینا اسیں۔ اک، دو، تن، چار، پنج۔ یار شاید بہتے لینے آ، توں کداں کہندا اک لینا؟ چلو اوتھے جا کے پتا چل جائے گا کنے سوٹ لینے آ، پر تھوڑی دیر تک تہانوں دسدے آں، اسیں پہنچ لئیے۔ اچھا بھائی، عادل بھائی کی اوکے۔ ہاں جی کھوکھر بھاجی، کتھے جا رہے او؟ ہاں جی۔ جا رہے آں۔ آ گونگا جے، آ گونگا جے۔ شاپنگ۔ ہاں جی عادل بھائی، کدھر آ؟ ایہہ تہانوں دساں گے اسیں کیہڑی ڈبل شاپنگ آ۔ ہاں جی سپیرا جی، تسیں اگے ویکھو، مار نہ دئیں کتے، پچھے ویکھن لگ پئے۔ اسیں پہنچ گئے آں شاپنگ کرن عید دی۔ ہن ویکھدے آں اسیں کیہڑا سوٹ لینے آں بھائی۔ چلو کھوکھر بھائی، گڈی سائیڈ تے لا لو۔ ہاں جی بھائی، فل بھار دے نال دیر بھائی کتھے آئے آں؟ ڈیزائنر تے۔ ڈیزائننگ تے۔ ہاں جی عادل بھائی، کدھر آئے آں آپاں؟ جنید جمشید کی دکان پہ۔ ہائے، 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 ہائے۔ یہ دیکھیے بھائی، لو بھائی جی۔ او بھائی چوڑے، توں تے باہر آ۔ ارے بھائی، کی ہویا وا؟ کہندے جھوٹے لین جانا۔ جھوٹے لینے؟ چلو ٹھیک ہے۔ آ گئی بھائی، بل تر کے آیا۔ جی آ جائیں۔ جی آ گئے۔ کلمہ پڑھ۔ لا الہ الا اللہ، لا الہ الا۔ یہ کچھ بھی نہیں ہے، لفٹ، ممی ڈیڈی لفٹ ہے یہ۔ اچھا، کر۔ او، غلط آ گئے، غلط آ گئے، غلط آ گئے، غلط آ گئے، غلط آ گئے۔ انکل، انکل نیچے رہ گیا۔ ہم نیچے جائیں گے، ہم غلط آ گئے ہیں۔ غلط آ گئے ہیں، غلط آ گئے۔ ہم غلط آ گئے ہیں۔ پھر بند کرو اس کو۔ ایہہ کیہڑی دکان ہے جی؟ J dot. J dot. پوچھا میں نے کچھ؟ جو جہاز میں نہیں انتقال کر گئے تھے، شہید ہو گئے تھے، جنید جمشید صاحب۔ ویکھو گیماں والا وے کی کرن ڈیا سی گیماں۔ ٹیگ پڑھ رہے، شاپنگ کرنی ایہدے وچ جے ڈاٹ توں۔ ٹیگ پڑھ رہے، کوئی جیہڑا کچھ پڑھ رہا ہے۔ سیل تے لگا کچھ؟ کھوکھر بھائی، آپ نے کچھ لینا بھی ہے کہ نہیں؟ لینا ہے، اس لیے دیکھ رہے ہیں۔ Window shopping. Window shopping. کرتا۔ ہیلو۔ ہاں جی، دیر بھائی، تسیں۔ یار، ایہہ آ ویکھ۔ نال نال آ رہا۔ ایہناں دیاں دھوناں کتھے لائیاں وچاریاں دیاں؟ ہیں؟ ویسے ہی خون دے کے آئے۔ اچھا جی۔ ہتھ چک کے سلام لیا کر، ایڈا ہوشیار نہ بنیا کر۔ چل۔ نہیں، نہیں، تیرے آوے۔ ایس ایچ او بنیا۔ ماشاءاللہ جی، ادھر کیپاں وغیرہ وی لگائیاں۔ رمضان دا مہینہ نا، اس وقت جے ڈاٹ والے وی شریف ہوئے۔ تے اوہ شیشے تے ویکھو تاں۔ کیا بات ہے۔ مدینے جاندے راہیا، میری گل سن لا جاؤ۔ چلو، پیسے پورے ہو گئے، لاہ دیو ہن۔ لو جی، دیر بھائی فل بھار نال ونڈو شاپنگ کر رہے آ، جے ڈاٹ تے جنید جمشید۔ ادھر کھوکھر صاحب کو کپڑا چیک کردے پئے۔ ہاں جی کھوکھر صاحب، کیسا کپڑا؟ جی، کپڑا اچھا ہے۔ اچھا؟ بہت اچھا ہے۔ جے تسیں پا لیا۔ توں اوتھوں کوئی دھوتی لاچا لایا، توں ایتھے جے ڈاٹ تے وڑ گیا آ۔ ماما اٹھ کے۔ کمبو لائی اے، ٹیکن 3 والی، ٹیکن 3 والی۔ حاجی گیماں والا جاگ گیا۔ یار، سائز کہاں کہاں ہوگا ہمارے والا؟ یہ سارے مکس لگے جو ہیں۔ یہ بھی شاید صحیح ہے۔ بھائی، اے سی ٹھنڈی ہوا پین ڈئی اے، سکون مل رہیا۔ یہ والی بھی۔ عادل بھائی، پسند آیا کوئی آپ کو؟ ورائٹی نہیں کوئی خاص ہے یار، مزہ نہیں آ رہیا۔ پہن کے دیکھ لیا۔ ایہہ نا 7000 دا۔ پلے کی اے ایہدے؟ آہ دیکھو۔ ہاں جی۔ نہیں دل، توں بھیڑا لگ رہیا، سوٹ صحیح اے۔ نا سوٹ دا۔ سوٹ تے صحیح اے۔ چیک کتھے کرنا؟ اوہ سائیڈ۔ چاہیے کون سا؟ چاہیے، ہمیں اس طرح کی چاہیے تھی۔ یہی؟ نہیں یار، شائن والا نہیں ہے۔ شائننگ نہیں ہے، ہمیں چاہیے وہ دوسرا شائننگ والا تھوڑا سا۔ ہاں جی۔ ہاں جی، دیپو بھائی۔ ایہدی قیمت چیک کر۔ کنی؟ 5500 روپے دی؟ ہاں، اوتھوں آپاں 200 دی جتی لے کے پا لئی تے 5500 دی جتی۔ دیپ بھائی، ایہہ برانڈ اے نا۔ کاہدا برانڈ؟ J.com۔ ایہہ جے ڈاٹ والے دا برانڈ آ بھائی۔ ہتھ لان دے وی پیسے آ، مطلب بھائی، ہتھ لان دے وی پیسے۔ پیسے دے دو۔ ایہہ میرا 150 ہو گیا۔ شاید پسند آوے۔ ہاں جی۔ میرا 150 ہو گیا۔ کھوکھر ویکھ نا، کیرامل رنگ دی کیہڑی۔ ایہنے دراصل وڑنا ہوندا، ایہنے گٹر چ وڑنا ہوندا، اوداں دی رنگ پسند کرن ڈیا۔ یار دل، بدتمیزی نہ یار کرو یار۔ بدتمیزی کرے، میں نے اس کے چنڈ مار کے دندے ڈال دیے۔ ہاں جی، کھوکھر بھائی اگر بدتمیزی کرنے، آپ نے اس کے تھپڑ مارنا ایسے۔ ایسے بڑا۔ ایسے۔ اک تے ہر گل تے دندل ہی پاؤندا اے۔ کوئی جوتا پسند آیا آپ کو بھائی؟ مہنگے بڑے بھائی ایتھے، ایتھے 250-250 والے لین والے سیلاں والے جتیاں۔ ہاں جی، ڈسٹ پے گئی منہ تے۔ کھلا عادل بھائی، کھلا ویکھو۔ ہاں۔ بھائی لمکی ہوئی۔ ارے شیپ بھی اچھی نہیں ہے، شیپ بھی نہیں صحیح۔ آ پھڑیں یار۔ میں کالا جیہا سوٹ۔ آ یار، آ ایتھوں اکٹھے نہیں لگدے ویکھ۔ آ چونا نہیں پینی۔ فٹنگ ہونی اے جی۔ فٹنگ کروا لئی نا۔ اوہ نہیں، سائز چھوٹا لے لیندے آں۔ چلو لے لو، سائز چھوٹا لے لو۔ ویسٹ کوٹ دی چپلاں دے نال۔ تے بھائی ایہدے نال نہیں ملدی یار۔ اوتھے سوٹ میرے واسطے وی لے لو اک۔ یہ بھائی سوٹ میں نے لیا ہے، یہ عظیم بھائی نے لیا ہے۔ ویسٹ کوٹ آپ دیکھتے ہیں کون سی لیتے ہیں ہم۔ یہ پہلے دن عظیم بھائی پہنیں گے، دوسرے دن والا نہیں لینا۔ وہ کچھا سلوایا ہوگا۔ ہاں جی۔ اوکے، کرو دیپ بھائی، یس کمانڈ۔ عید تے توں دیپ بھائی پتہ نہیں نکل آئے۔ نکل آئے۔ بھائی، آپ سوٹ میلے کری جا رہے ہو۔ نہیں، میلے نہیں کر رہے، فی الحال لینے کی ٹرائی کر رہے۔ لو بھائی، عدیل بھائی نے دو سوٹ لے لئے۔ عادل بھائی کہندے مزہ نہیں آیا کہ دو شاپنگ کری۔ کتھے جانا عادل بھائی؟ فارغ یار ایویں۔ میں نے تو بھائی دو لے لی، مجھے بار بار نا، مجھے نہیں آیا جاتا کیونکہ سوٹ، VIP کپڑا، 6000 دا لو، 2000 سلائی دو، 3 سال پئے گا۔ عدیل بھائی نے لے لیا بھائی۔ ڈسکاؤنٹ وی لگی ساڈے کارڈ تے۔ ہاں جی۔ میں آپ آن لائن گھر دے کے جائے گا۔ عدیل بھائی نے لے لیا بھائی۔ ہاں جی، عدیل بھائی۔ اسیں بھائی ادھر روپ تے آئے آں کیونکہ اسیں تے لے لئے سوٹ، پر عادل بھائی نوں پسند نہیں آیا۔ ہن اوہ کہندے اسیں ایڈن روپ توں لینے آ۔ ایڈن روپ بھائی۔ ایڈن روپ۔ نہیں بھائی، بوہا نہ توڑ دئیو۔ نہیں، بوہا ایہناں کول پرفیوم وی ہے۔ پرفیوم؟ سویرے پرفیوم نہ چک کے جیب چ پا لئیں، شیشی، اچھا۔ شیشی نہ چک کے جیب چ پا لئیں پرفیوم والی۔ شیشی والے بھائی پچھلے والے۔ آؤ جی۔ ایہنوں مل لینا۔ آؤ جی، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ عدیل بھائی ملاقات کر رہے ہیں، سلام دعا کر رہے ہیں۔ جی بھائی۔ یار، میرے کول ویسٹ کوٹ نہیں آیا، میں ایتھوں ویسٹ کوٹ نہ لے لواں اک؟ او بھائی، گرمیاں ہی، اللہ تیرا بھلا کرے۔ نہیں، نہیں، کوئی نہیں یار، فیر وی بندہ چلو کتے عید ملن جاندا تے بندہ پا لیندا ہے۔ پر نہیں بھائی، دیکھو گرمیاں، ویکھو تے سوٹ ویکھو، ماشاءاللہ، سٹف ویکھو کنا پیارا۔ نہیں، نہیں یار، اک ویسٹ کوٹ لینی ہے۔ ویسٹ کوٹ اک لے کے۔ ہاں جی عدیل بھائی۔ یار ویکھو، غریب بندے نے آٹا لینا کہ سوٹ لینے آ، فیر ریٹ چیک کراؤ۔ 10,000 روپے دا۔ سستا ہی اے یار۔ ہاں، اس طرح کردے تے جھولے شولے واسطے کچھ لے لئیے، ایویں کوئی شیروانیاں لگیاں ہون۔ کتھے لگیاں تے لگیاں رہن دے دین بھائی۔ او دین بھائی، کٹ وی پے گئی یار، کی ہو گیا؟ کیسا لگ رہا ہوں؟ بہت برا۔ آہ ویکھو بھائی، تلوار وی رکھی ایہناں نے فل بھار دے نال۔ ایہہ وی چیک کر دے۔ دولہے دا پورا نا سیٹ ہیگا۔ ایہہ رینٹ تے دیندے کہ اپنا؟ رینٹ تے، رینٹ تے رہندی پئی، رہن داں گے یار۔ ایہہ کھولدی تے ہے کوئی۔ تیری خیر۔ کٹ پے گئی۔ لو بھائی، دین بھائی ونڈو شاپنگ کر رہے آ۔ دو سوٹ لئے آ، دین لئے دو سوٹ۔ دو سوٹ لے لئے، ویسٹ کوٹ لینی یار اک تے، اوہ تے اسیں چولاں بورا پا لئیں یار، چپ کر کے توں ویسٹ کوٹ لینی اے۔ نہیں، نہیں۔ مینوں تاں موٹا لگدا۔ ریشمی ایہہ کپڑا ہے نا۔ ہن پسند آ کہ نہیں یار؟ کوٹی لائی ایہناں نے، عید دے دناں چ وی کوٹی لائی۔ گرمی وچ میں وی ویکھ کے آیا بھلا۔ 10 منٹ تندور تے کھلویا۔ ہاں جی بھائی۔ چیک کر رہے۔ سارے تھوڑے تھوڑے لا لو نا، سارے تھوڑے تھوڑے لا لو۔ لیڈیز وی نال آ۔ دل بھائی، یہ چیک کریں۔ یہ کیا ہے؟ یہ ٹیسٹر ہے۔ نو، فارغ۔ صدر بھائی کہہ رہے فارغ۔ یہ بھائی آپ نے کیا کرنا ہے سوٹ؟ یہ دیکھو بھائی جان، انہوں نے کراچی کی شفون لگائی ہے، ہلکا سا تلے کے ساتھ کام کیا لوکل، اور اس کے ساتھ بنارسی لان دے رہی ہے۔ یہ میرے خیال میں یہ سوٹ ہونا چاہیے 2000 روپے۔ انہوں نے کتنے کا لگایا؟ 11,990 روپے کا۔ اگر یہ سوٹ میں بناؤں نا، اس سے اچھی کوالٹی میں 3000 روپے میں ہول سیل میں سیل کر سکتا ہوں۔ تو آپ سوٹ وغیرہ سیل کرتے ہیں؟ ہاں جی، الحمدللہ، ہول سیل کا کام ہے اپنا۔ شاپ کا نام کیا ہے؟ یہ انہوں نے کھدر رکھی، ونٹر کا مال، اب کیا کرنا ہے؟ آؤ آگے آئیں۔ اچھا، یہ کوئی آپ کو اچھی آئٹم میری نگاہ میں تو ابھی تک کوئی نہیں ہے۔ یہ دیکھو، لان میں انہوں نے جگاڑ کی قمیض لگائی ہے اور آرگینزا کا دوپٹہ لگایا ہے ٹیبل پرنٹ کے ساتھ، اور شلوار دی انہوں نے۔ اس کا ریٹ رکھا ہے 11,990 روپے۔ ادھر لاؤ، کلوز کرو تھوڑا۔ یہ آپ کو پتہ ہے، یہ عادل بھائی کام کپڑے کے کرتے ہیں۔ الحمدللہ، اگر یہ میں خود تیار کر کے دوں نا یہ سوٹ، 2500، 2600 سے زیادہ یہ سوٹ نہیں ہے، کیونکہ اس میں ٹیبل پرنٹ لگا ہوا ہے۔ بیٹا، آپ ان کی دکان پہ آ کے کیڑے نکال رہے ہیں، وہ ماریں گے ہمیں۔